پاتش و مسئلہ دا یزید نو یاد ساتے دا یزید بارک لنڈ خبرے یزید پیغمبر نو یو خبر دویم یزید صحابیم نرے دویم دریم دا یزید دا ایمان دا تصدیق و دا تکذیب و دا غبارک دا رائے قائم اولو یو امتین دا مکلم تلک امت قد خلط رب تے پتر سو خبر شوی سالورم خبرہ دا یزید پبارکی کسوک خوی کسوک بد ہوئی نو قرآن حدیث یو سرنشت تاریخی واقعات دی پنزم خبرہ منوایو یزید پا قتل دا حسین کی اسلاس نو او یزید زوی دا صحابی دے نو دا صحابی دا بچکے دو دا وجہ زمون چسنگ پا حسین خگمان دے دا سن پا یزید خگمان دے زوام دا دنیا دے دا یزید نڈکشی دا حسین رضی اللہ تعالیٰ عنہ مقام تا نرسی خوڑیر خواہ مولان چراجمشی دا یزید مقام تا نرسی یزید ابن معاویہ دا صحابی زوے دے اور زمان دا یزید پا دفاع کی اس مقصد نشتا دا یزید دفاع سے پا دے وجہ کوم چھ دا یزید جامع دے بدنام و داغی کلا تو دا امیر معاویہ جامع بدنامی بس زد صحابی دفاع تولا رہے ما سر دا معاویہ غم دے یزید بس اللہ تے اسپاو زمان پہ خکمان دے شیعگانے چھ خلاف دی دا آغا دا خقیدو خدریل دے شیخ الاسلام دویلو منتوی دینم معلومی گی چی دا بد خلق دا چا خلاف شی دا صلیخ کلت دی نا دا یزید خوالی دا دینم معلومی گی دا شیخ خمینو گند دا مطعی اولاد دا آغا خلاف دے دا مطعی والا کولو دا خلاف دی نمونگو جی یزید بسی خسڑے بھئی آپ زنی پکی مبالغتی آیو پکی ویلی دی وی دا طول دنیا چا راجم کی دا یزید تنا رسی دا سے مو آیا عمر ابن عبدالعزیز روی مقام دے کنا دے تو یزید معاف کیوں بے بخی دا خبر مکہ و دا زاننا مبالغیم مکہ و بس یزید علم اللہ تسپارو امید دے چی خوف و کمران بطیر شوی ہاں زنی کتابون ندا وی چی پکی سری گناہونا فسق وغیرہ ہو و کافر و بیدین نو یزید یزید ہو او دا حسین پا قتل کی لاس نو دا حسین قتل دا اصل کی شیعگانو کڑے دے چا کڑے دے شیعگانو خپل وجلے دے او نن دا شیعگان میدان تراغلی دے اوزان پا دوار لاس ٹپئی او وقی چی ہائی ہائی مون ظلم کڑے دے مون ظلم کڑے دے او تر قیامت بدا عذاب اللہ دیل ورکی چی جا دا حسین دا صحابی مینت ہوئے کڑے دا او جا صحابی پا سبت گیلی دی اللہ بدا سے عذاب ورکی لکنن جو خمینی کیا پا عذاب مبتلا دے دا شان صحابہ دے او بیا قسم پا اللہ کد دی خلقو کے غیرتی واللہ دا دی اغا خبر بردزوکم چی دا دی پا کفر باندے بدی یقین راشی دی دمر پوری ویلی دی چی عمر با یو چار پایا پا یو کٹ کے ایشے سرم دا خبر مسلمان بولی دی کم سڑے چی دا رسول اللہ دا خزی دا ایشے بارک دا خبرو کی دا اغا ایمان پا محمد رسول اللہ پا دی او دا چاچی ایمان پا محمد رسول اللہ دا مسلمان دے دا زندق دے مرتد بی ایمان کافر دتے چاہ مسلمان میں رہے دا اسلام دتے سے گپ دے رسول اللہ پس لگیا یا صحابہ پس لگیا غل خرو غل تپا ہوتا دا صحابہ شان بیانے